آج کی دعا والدین کے لیے اور بچوں کے لیے اور بے اولادوں کے لیے، جن کے پاس اولاد نہیں ہے ان کے لیے خصوصی دعا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ لا الہ الا اللہ الحلیم الکریم، سبحان اللہ رب العرش العظیم۔ اللہم ارحم الہنا ولا تنظر الى سوء اعمالنا۔ اے میرے عظیم پاک پروردگار جی، سڑے جتنے عزیز و قارب بیمار نے اللہ شفاواں عطا فرما۔ اے اللہ تیرے تو وڈا طبیب کوئی نہیں، یا اللہ تیرے تو وڈا معالج کوئی نہیں، اللہ بیماراں نو شفا عطا فرما۔ اے میرے عظیم پاک پروردگار جی، تو بڑا غفور الرحیم ہے، بے اولاداں نو اولاد عطا فرما۔ یا اللہ جنہاں کول اولاد نہیں، اللہ اپنی رحمت دے نال اولاد دی دولت عطا فرما۔ یا اللہ جی، جتنے بھی بھائی بہناں بے اولاد نے، اللہ سبنا نو نرینہ صالح اولاد عطا فرما۔ اے اللہ تیرے خزانے اندر کوئی کمی نہیں، تو ساری کائنات دا بادشاہ ہے، اللہ تو ساری کائنات دا مولا ہے، اللہ تو ساری کائنات دا حاجت روا ہے، بے اولاداں نو اولاد عطا فرما۔ اے اللہ تینو تیری رحیمی دا واسطہ، اللہ تینو تیرے کریمی دا واسطہ، اللہ بے اولاداں نو اولاد عطا فرما۔ یا اللہ تینو تیرے مالک ہون دا واسطہ، اللہ تینو تیرے رحیم ہون دا واسطہ، سونے ربا بے اولاداں نو اولاد عطا فرما۔ اللہ جڑے ترس رہے نے، تڑپ رہے نے، اللہ اولاد دے میٹھے میوے تو اللہ اپنی رحمت دے نال نرینہ اولاد دی دولت عطا فرما۔ اے اللہ اس نعمت تو کسے نو محروم نہ کری، اللہ اپنی رحمت دے نال بے اولاداں نو صالح نرینہ اولاد عطا فرما۔ اے سونیا شاہ کائنات دیاں منگدیاں بڈھے ہو گئے، اللہ کئی جوڑے تیرے کولوں تڑپ رہے نے، منگدیاں ترس رہے نے، اللہ پر انہاں در تیرے ہی کھڑکائے، اللہ انہاں تینوں تیری رحیمی دا واسطہ پایا، تینوں تیری کریمی دا واسطہ پائے، اللہ تیرے کو ہی منگ رہے نے، اللہ بڈھے ہو گئے نے، پھر بھی تیرے کو ہی آس تے امید رکھ کے بیٹھے نے، اللہ بے اولاداں نو اولاد عطا فرما۔ اے اللہ بے اولاداں نو اولاد عطا فرما۔ اللہ جنہ میری بہناں دیاں گودیاں خالی نے، اللہ ہریاں فرما۔ اے اللہ جنہ میری بیٹیاں کول اولاد نہیں، اللہ نرینہ اولاد عطا فرما۔ اے اللہ جنہ بھائیاں کول اولاد نہیں، اللہ نرینہ اولاد عطا فرما۔ اللہ جنہ میرے دوستاں کول اولاد نہیں، اللہ نیک نرینہ اولاد عطا فرما۔ اللہ جتھے کتھے بھی مسلمان مرد عورتاں بے اولاد نے، اللہ سبنا نو نرینہ اولاد عطا فرما۔ اے اللہ اس پوری روئے زمین دے جتنے بھی جوڑے بے اولاد نے، اللہ نرینہ اولاد عطا فرما۔ اے اللہ جے تو اپنے سونے پیغمبر ابراہیم خلیل نو بزرگی دے اندر عطا کر سکنے، اللہ تیرے خزانے اندر کوئی کمیاں نہیں، سونے مالکا بے اولاداں نو اولاد عطا فرما۔ اے اللہ تو دین دے قادر ہے، اللہ تو عطا کرن دے قادر ہے، اللہ اپنی رحمت دے نال نرینہ اولاد عطا فرما۔ اے اللہ جے اپنے پاک پیغمبر جناب زکریا پیغمبر نو اولاد عطا کر سکنے، تے اللہ تو بے اولاداں نو نرینہ اولاد عطا فرما، اللہ اپنی رحمت دے نال اولاد عطا فرما۔ اے میرے سونے مالکا اپنے فضل دے نال اللہ بے اولاداں نو اولاد عطا فرما۔ اللہم جی سیدہ مریم نو بن باپ دے نبی عیسیٰ پیغمبر علیہ السلام عطا کر سکنے،
ہے تے اللہ کئی مدت تو سکدے پے نے اللہ اس نعمت تو اللہ انہاں دی محرومیاں ختم فرما اللہ انہاں دی محرومیاں ختم فرما اللہ انہاں دی محرومیاں ختم فرما کہ صالح اولاد دی دولت عطا فرما اے اللہ تو تے بڑا قادر ہے تو تے بڑا کریم ہے اللہ تو تے بڑا عظیم ہے تو تے سارے دیاں صداواں سننے اللہ اپنی رحمت دے نال نرینہ اولاد عطا فرما اللہ بے اولاداں نوں اولاد عطا فرما اللہ انہاں نوں پتہ ہے تیرے در تو ہی خیر پینی ہے اللہ تو ہی عطا کرنا ہے تے ہونا ہے اللہ تو ہی عطا کرنا ہے اللہ تو عطا کرن تے قادر ہے بے اولاداں نوں نرینہ اولاد دی دولت عطا فرما اے اللہ اے سونے مالکا ساڈیاں دعاواں سن لے اللہ تو ساڈیاں فریاداں سن لے اللہ تو ساڈے ترلے سن لے اللہ تو ساڈیاں منتاں سن لے اللہ تو ساڈیاں عاجزیاں سن لے اللہ سانوں پتہ ہے ساڈے تو وڈا گناہگار کوئی نہیں تیرے تو وڈا بخشنہار کوئی نہیں تیرے تو وڈا کریم کوئی نہیں تیرے تو وڈا عظیم کوئی نہیں تیرے تو وڈا بادشاہ کوئی نہیں اللہ تو دے بادشاہاں دا بادشاہ ہے اللہ ساڈی اج دی دعا قبول فرما اللہ ساڈی دعا قبول فرما اللہ ان ہتھاں نوں خالی نہ موڑی اللہ اپنی رحمت دے نال مالا مال فرما اللہ نہ اٹھے ہتھاں دی لاج رکھ کے دے بے اولاداں نوں اولاد عطا فرما اے اللہ کدی بھی انہاں خالی نہ موڑی اللہ تو آپ کہنا ہے کہ میں خالی موڑا تے مینوں شرم آندی ہے اللہ تے اسی تیرے کول منگ رہے ہیں اللہ اپنی رحمت دے نال عطا فرما اللہ اپنی رحمت دے نال عطا فرما دے اللہ بے اولاداں نوں نرینہ اولاد دی دولت نال مالا مال فرما اے اللہ سونیا تو بڑا قدیر ہے تو بڑا کریم ہے تو بڑا عظیم ہے اللہ تینوں تیرے نام دا واسطہ ہی اللہ بے اولاداں نوں اولاد عطا فرما اللہ جی انہاں نوں پتہ ہے اسی درد خیر بہنی ہے اسی درد تے صداواں سنیندیاں نے اللہ اسی دوارے تے منگتیاں دیاں دعاواں قبول ہوندیاں نے اللہ تو اپنی رحمت دے نال دعاواں نوں قبول فرما اللہ بے اولاد نوں نیک صالح نرینہ اولاد عطا فرما اللہ جنہاں کول بیٹے نے بیٹیاں نہیں نے بیٹیاں عطا فرما اللہ جنہاں کول بیٹیاں نے تے بیٹے نہیں نے اللہ اپنی رحمت نال نیک بیٹے عطا فرما اللہ جنہاں دی اولاد پریشان ہے والدین انہاں دی وجہ تو پریشان نے اللہ اپنی رحمت نال والدین دی پریشانیاں ختم فرما اللہ تو تے بڑا قادر ہے تو تے بڑا غفور الرحیم ہے اللہ اپنی رحمت نال جتنے والدین اپنی اولاد دی سلسلے دے اندر پریشان نے اللہ اپنی رحمت دے نال پریشانیاں دور فرما اللہ اپنی رحمت دے نال پریشانیاں ختم فرما اللہ اپنی رحمت دے نال پریشانیاں ختم فرما اللہ جی اولاد والیاں دی اولاد نو فرما بردار بنا اللہ جنہاں نوں اولاد عطا فرمائی ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا اللہ ماں باپ لئی فرما بردار بنا اللہ اپنی رحمت دے نال ماں باپ دے فرما بردار بنا اللہ تے جنہاں نوں نہیں عطا کیتی ترس رہنے سکھ رہنے اللہ اپنی رحمت دے نال عطا فرما اے سونے شاہ کائنات دیا اپنی رحمت دے نال عطا فرما یا اللہ کاروبار اندر مالک جان اندر برکتاں عطا فرما اللہ جی کسے دا محتاج نہ کری اللہ اپنے خزانے وچ وافر مقدار اندر رزق حلال عطا فرما یا اللہ جی جو منگے جو نہیں منگ سکے بن منگے عطا فرما صلی اللہ تعالی علی حبیب خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ واہل بیتہ اجمعین آمین یا رب